السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو ماشاءاللہ اج رمضان المبارک دا 6واں روزہ ہے، اتوار دا دن۔ اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ سب دے واسطے خیر و عافیت والا بناوے۔ تو بھائیو اج جڑا میرے درس وچ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان گزرا، جس دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے، آپ فرماندے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ رمضان المبارک دے بارے اللہ تعالیٰ نے میری امت نو 5 خصوصی انعام عطا فرمائے، امتیازی شانہ عطا فرمائیاں نے، جیڑیاں کہ پہلی امت نو نہیں ملیاں۔ یعنی روزہ تے فرض رہیا ہر دور دے اندر کسے نہ کسے صورت وچ، تو اے 5 چیزاں حضور فرما دین اللہ پاک نے میری امت نو عطا فرمائیاں نے۔ تو یقیناً انہاں 5 چیزاں دی اگر میں گناہ گار تشریح کراں تے کافی وقت دی ضرورت ہے، تو میں اختصاراً عرضی کراں گا۔ تو آپ نے فرمایا کہ روزے دار دے منہ دی بو اللہ تبارک و تعالیٰ دے ہاں مشک اور کستوری نالوں زیادہ پسند ہے۔ اے اس مالک دی شان ہے کہ جس نو چاہے پسند کرے، جس نو چاہے ٹھکرا دے۔ اگر چاہے تے مکے دا رہائشی کیوں نہ ہوئے اور اس نو ٹھکرا دیتا جاوے، اور اللہ تعالیٰ دی پسند تو قربان جائیے کہ اگر وہ چاہے تو اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دی خدمت دے واسطے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ دا انتخاب کر لوے۔ تو بہرحال اے عشق و محبت دیاں گلاں اگر اس پاسے گل ٹر گئی تو پھر دوسریاں چیزاں رہ جانیاں نے۔ تو آپ علیہ الصلوۃ والسلام نے اسی طریقے فرمایا کہ پھر اس تو بعد میری امت دے روزہ دار دے واسطے سمندر دریا دیاں مچھلیاں آپ نے فرمایا کہ افطاری تک بخشش دی دعا کردیاں رہندیاں نے۔ تو پھر آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جنت روزانہ انہاں دے واسطے سنواری جاندی ہے۔ جنت ویسے ہی بڑی خوبصورت ہے، تسی اس دا تذکرہ سنتے رہندے ہو، بلکہ مزید اس دے بارے گل کرن دی ضرورت نہیں رہ جاندی کہ آپ علیہ السلام دا فرمان جڑا کہ میں اگے گناہ گار نے ایک دن عرض کیتا سی، آپ نے فرمایا کہ ساڈی سوچ تو بالا تر، یعنی جنت وچ جڑی ہوے گی کوڑا کرکٹ رکھن دی جگہ، دنیا اور دنیا دے وچ جو کچھ ہے اس دے نالوں زیادہ خوبصورت اور پیاری ہے۔ تو بہرحال آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ پھر اللہ تعالیٰ اس دے وچ جہنم دے دروازے بند فرما دیندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان سرکش شیاطین نو اللہ تبارک و تعالیٰ جکڑ دیندا ہے، یعنی شیطان جڑے نے شیاطین یہ قید ہو جاندے نے۔ تو شیاطین قید ہوندے نے، اس دے باوجود اگر کوئی بندہ گناہ کردا ہے تو اس بندے دی اپنے نفس امارہ دی شرارت ہے، ورنہ شیاطین سرکش یہ قید ہوندے نے۔ تو آپ علیہ الصلوۃ والسلام دا فرمان اللہ تبارک و تعالیٰ ہر رات روزہ داراں دی اللہ تعالیٰ بخشش فرماندا ہے، اور پورے رمضان المبارک دے وچ جتنے گناہ گاراں دی اللہ تعالیٰ بخشش فرما دیندا ہے، رمضان المبارک دی آخری رات پورے مہینے جتنے گناہ گاراں دی اللہ تعالیٰ بخشش فرما دیندا ہے۔ تو صحابہ نے عرض کیتا حضور یہ لیلۃ القدر دے نال خاص ہے، بلکہ آپ نے فرمایا کہ نہیں، یعنی لیلۃ القدر بھی مراد اتھوں لیا جا سکتا ہے، اور رمضان المبارک دی آخری رات بھی۔ تو اللہ دے حبیب علیہ السلام نے فرمایا کہ اے مزدور دی اجرت ہے جدوں وہ کام کر لوے تے جڑی اس نو عطا کیتی جاندی ہے۔ تو روزہ دار دا اللہ تعالیٰ دے ہاں اے مرتبہ و مقام ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔